اسیں جی اج دی پنجابی کانفرنس دے وچ مدثر بٹ صاحب میرے کول کھلوتے ہوئے نیں تے میں چاہواں گی کہ اوہ اپنے وچار دین سانوں ایہدے بارے۔ ہاں بیٹے، اج دی ایہہ جیہڑی کانفرنس، دوجا اج آخری دن اے، 3 روزہ کانفرنس سی۔ میں سمجھنا کہ ایہو جیہیاں کانفرنساں پنجابی دی وکاس تے اور پنجابی دے ودھاس تے بہت ضروری نیں۔ اور اس کانفرنس راہیں جتھے باہرلے ملکاں توں لوکی آئے، اوتھے پورے ملک توں پنجابی اکٹھے ہوئے اور آ کے پنجابی دے بارے چ اپنے نہ صرف وچار سانجھے کیتے بلکہ بہتر تجاویز وی پیش کیتے۔ میں سمجھنا کہ اس کانفرنس دا مدعا اے، اوہ ایہہ وے کہ پنجابی نوں ذریعہ تعلیم بنایا جائے، پنجابی نوں نوجوان نسل تک پہنچایا جائے تاکہ نوجوان نسل بلھے شاہ، وارث شاہ، سلطان باہو تے میاں محمد عمر پڑھ سکے۔ اگر ساڈی نویں نسل ایہناں بابیاں نوں پڑھن وچ یا اسیں ایہناں نوں پڑھان وچ کامیاب ہو گیا تے یقیناً اوہ اچھی سمت تے ٹر پین گے اور اوہناں چ محبت، امن تے پیار دا جذبہ اجاگر ہوئے گا۔ بٹ صاحب، ایہہ جیہڑی 3 روزہ کانفرنس رہی اے، تسیں ایہدی کامیابی دے بارے چ کی کہوو گے کہ ایہہ کامیاب ہوئی اے کہ نہیں؟ میں سمجھنا کہ بہت کامیاب ہوئی اے۔ میں اس توں پہلاں ای عرض کیتا اے کہ اس کانفرنس راہیں اسیں پورے پنجاب نوں، پوری دنیا نوں اکٹھا کرن چ کامیاب ہوئے آں اور پوری دنیا توں وی لوک آئے اور پنجاب توں وی سارے لوکاں آ کے ایتھے رلت کیتی، جیہدے چ اسیں اپنا مدعا بیان کیتا اور پنجابی دے حوالے نال بہتر تجاویز توں آگاہ کیتا۔ جی، بہت شکریہ۔ ایہہ مدثر بٹ صاحب نیں، جنہاں دی بہت عرصہ پہلے بھلیکھا اخبار دے وچ میں پنجابی غزل چھپوائی سی۔